رومی کشمیر عارف کھڑی میاں محمد بخش صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ 4 دا اکٹھا ذکر فرمان دین پہلے حضور تے درود بھیج دین پھر حضور دی آل تے بھی بھیج دین حضور دے اصحاب تے بھی بھیج دین کی پتہ لگا کہ جناب 4 دا ذکر کرنا نالے حضور دی آل اصحاب تے رسول اللہ تو بعد درود بھیجنا اللہ دے ولیاں دی سنت آپ کی فرما دین کہندے نے تُدھ پر ہون درود اللہ دے تے آل اولاد تیری تے پیرواں صحابہ اتے پیرواں اصحابہ اتے بھی بنیاد تیری تے پیر مرید صدیق اکبر سن پیر مرید صدیق اکبر سن تے پہلے یار پیارے حق جنا دے ثانی اسنین حق جنا دے ثانی اسنین اذ ہما فی الغار تے یار دجا فاروق عمر سی یار دجا فاروق عمر سی عدل کی تار جس چھڑ کے اے شیطان رجیم رلایا پنجے اندر پھڑ کے تے شبدار غنی سی تری جا شبدار غنی سی تری جا جام جو قرآنی اسما ذنو رین پیارا اسما ذنو رین پیارا مہتر یوسف ثانی تے چوتھا یار پیارا بھائی چوتھا یار پیارا بھائی چوتھا یار پیارا بھائی تے خاصا دل دا جانی دل دا سوار علیے دل دا اسوار علیے حیدر شیر حقانی دل دا اسوار علی ہے حیدر شیر حقانی